4 اپریل نوں کی ہویا بھلا؟ پتا نہیں کی ہویا۔ علامہ اقبال دی پیدائش ہوئی سی۔ Happy birthday to you, happy birthday. کی ہو گیا؟ لے، میری بےبے رو پئی اے۔ او کی ہو گیا؟ رونا نہیں ہے، لے۔ ایہہ کی ہو گیا؟ لے، آپاں رون لئی تھوڑی کیک لیاندا۔ لے جی، میری ماں ایموشنل ہو گئی، ایموشنل ہو گئی ہے۔ السلام علیکم، کیا حال چال ہے؟ امید ہے کہ آپ سب خیر خیریت سے ہوں گے، طبیعت صحت ٹھیک ہوگی آپ کی، اور باقی دیویو سجنو مترو سب ٹھیک ہے، فٹ ہے ایک دم جیسے۔ لو جی، آج بہت ہی اسپیشل دن ہے، جیسے کہ آپ کو تھمب نیل سے پتہ چل ہی گیا ہوگا کہ آج اتنا اسپیشل کیوں ہے، کیونکہ آج ہے والدہ کی برتھ ڈے، ٹھیک ہے، اور ان کی برتھ ڈے سیلیبریشن کرنی ہے، ان کو تھوڑا سرپرائز دینا ہے، کیونکہ ان کو آئیڈیا نہیں ہے۔ تو میں نے سوچا کہ جی میں ولاگ آج ان کے بنا ہی سٹارٹ کرتا ہوں، ٹھیک ہے، ان کو اینڈ پہ سرپرائز دیں گے۔ لیکن ابھی مسئلے دو تین ہیں یہاں پہ۔ ایک تو مسئلہ یہ ہے کہ جی روزہ ہے، ٹھیک ہے، کیک نہیں کاٹ سکتے۔ اور سیکنڈلی مسئلہ یہ ہے کہ پھر جی سب کچھ پلاننگ ہوگی افطاری کے بعد ہی۔ اور تھرڈ مسئلہ یہ ہے کہ بندے صرف دو ہیں، اس کو مینج کرنا بہت مشکل ہے۔ تو اس کے لیے بھی سوچ وچار کرتے ہیں کچھ، ٹھیک ہے۔ اس سے پہلے ایک اسپیشل گیسٹ آئے ہیں ابھی ابھی، ٹھیک ہے، ان سے آپ کو ملواتے ہیں۔ آپ لوگ ویسے تو جانتے ہوں گے، بڑی مشہور شخصیت ہیں اس ایریا کی، ٹھیک ہے، رینالہ کی آن بان شان ہے، ٹھیک ہے۔ چوہدری احسن اسلم صاحب بڑی اسمائل کر رہے ہیں۔ کیا کھا رہے ہیں؟ مجھے لگتا ہے کچھ کھا رہے ہیں آپ۔ یہ اسمائل ہے منہ میں؟ اچھا، منہ میں اسمائل دبائی ہوئی ہے۔ مجھے ایسا لگا کہ جیسے منہ کے اندر کچھ رکھا ہوا ہے، بندے نے کچھ کھا رہا ہے، ٹھیک ہے۔ لڑکا منہ کے اندر اسمائل دبا کے بیٹھا ہوا ہے۔ ہاں جی چوہدری صاحب، اکھاں نہ مارو، اکھاں نہ مارو، عوام نے سمجھنا پتہ نہیں کی ہو گیا، منڈا اکھاں ماری جا رہا ہے۔ اور سب ٹھیک ہے؟ سب ٹھیک ٹھاک۔ باہر موسم فٹ ہے؟ فٹ۔ یونیورسٹی نوں جندرے مروا آئے جے؟ نہیں، یونیورسٹی اوپن آ ہلے۔ اوپن آ؟ نہیں، تسی آ گئے جے، میں کہیا کی پتہ جندرے مروا آئے ہو۔ اچھا بھائی، اردو بولنی ہے اس چینل دے اتے، ہن اردو چلنی ہے، ٹھیک ہے؟ پنجابی نکل سکدی ہے، لیکن بولنی اردو ہے، ٹھیک ہے؟ ایہہ متھے تے کی کرایا جے؟ نہیں، یہ سر پہ کیا کروایا؟ کیا؟ بابا جی، بندے گنجے ہوئی جا رہے نیں ٹینشناں دے نال، ٹھیک ہے؟ اوہ کی اک ڈائیلاگ سی نا، فکرِ معاش بندے دی ادھی زندگی لے لیندی، کی ڈائیلاگ سی؟ ہاں، ایسے طرح ہی ہے کوئی اوہ، نہیں، شعر آ پورا، فکرِ معاش نوجوان کی جوانی کا بہترین حصہ کھا جاتی ہے، اس طرح۔ ٹھیک ہے۔ اور یہاں پہ فکرِ معاش نوجوان کی نا سر کا آدھا حصہ کھا گئی ہے۔ اس نوجوان کے سر کا آدھا حصہ تھوڑا زیادہ مقدار میں کھایا گیا۔ میرا تھوڑا سلو پروسیس ہے، ٹھیک ہے، لیکن یہ ہے کہ کھایا ادھر بھی جا چکا ہے، لیکن ادھر تھوڑا پروسیس سلو ہے، لیکن چل رہا ہے سین، لیکن گزار رہے ہیں، زندگی بس گزر رہی ہے۔ کی کرنا، والاں نوں کہندے نیں گنجے چھیتی ہو گئے، اونا بہتا پیسہ آئے گا، ٹھیک ہے۔ تے میں تاں سوچ رہیا کہ چھیتی چھیتی گنجے ہوئے تے کتے کوئی ٹرک ڈگے اتوں ڈالاراں دا، کتے کوئی پاؤنڈ پونڈ اسمان توں ڈگن۔ کی خیال ہے چوہدری صاحب؟ بالکل ایسے طرح ہی ہے۔ ہور گھر بار سب ٹھیک ہے؟ سب ٹھیک ٹھاک۔ تے فصل فصل دی اے بالکل ایسے کم؟ سب ٹھیک ٹھاک، اللہ دا شکر۔ کیوں شرمائی جا رہے، تھلے ویکھی جا رہے زمین نال؟ ادھر کیمرے چ ویکھو، کی ہو گیا؟ نہیں یار۔ کہندا نہیں یار۔ ہور کتھوں، یونیورسٹیوں آ رہے جی؟ خیر خیریت نال گئے سی؟ ہاں، یونیورسٹی تھیسس چل رہیا وا، اوہدے واسطے گیا سیگا۔ چلو، اللہ کامیابی دیوے کہ پاس نہ ہی ہون، ہیں۔ گزارا مزارا ہو ہی جائے گا، ہیں۔ 3 سال ہو گئے یار، ہن تے پاس ہونا بندا وا ایم فل دا۔ ہن پاس ہونا بندا ہے؟ ہاں۔ ایم فل دے چکراں چ منڈا بڈھا ہو گیا سچی۔ منڈے نے ویاہ نہیں کرایا، منڈا کہندا ایم فل پورا ہوئے گا تے ویاہ کرانا ہے، ٹھیک ہے۔ تے ہن مینوں لگدا پیا ایم فل دے چکراں چ بھاویں منڈے دا ویاہ رہ جاوے۔ چلو ہن۔ اللہ کرے ہن ہو جائے گا ایم فل۔ ہو جائے گا؟ ہاں۔ چلو جی، ہن اسی 2 منٹ فیر کوئی سمجھیا کرو، پرسنل ہوندا بندے دا، ٹھیک ہے، تے اوہ ماڑا جیہا گلاں باتاں کر لئیے، اوہڑا نہیں گلاں باتاں، ٹھیک ہے۔ اس بعد انشاءاللہ تہانوں فیر ملوانے آں، اگے کی کرنا آپاں۔ ہاں جی، چوہدری صاحب جا رہے جی فیر؟ جا رہے ہیں۔ تسی موٹر سائیکل تے، منڈا جیہڑا نا موٹر سائیکل دے لاک کھولن دی بجائے لاک لائی جا رہیا ہے۔ پریشر چ آ گیا، پریشر۔ جیسے بلی آ گئی ویلا تیرے نال ہی۔ کی؟ بلی بھج گئی۔ موسم اج بابا جی فل فریش ہو رہیا، ہوا چل رہی ہے ٹھنڈی ٹھنڈی کر کے، ہیں۔ چلو جی، انشاءاللہ زندگی رہی تے فیر ملاں گے۔ Later. بھائی آئے ہوئے تھے تو میں نے کہا کہ ان سے بھی ملوا دوں۔ اے جی، السلام علیکم، کیا حال ہے؟ مل تو میں نے لیا تھا پہلے، ٹھیک ہے، لیکن میں نے کہا کہ آپ لوگوں کو بھی ایک بار ملوا دوں سامنے بھی۔ اچھا جی، ادھر ہمارے شیخ بھائی آئے ہوئے ہیں۔ شیخ صاحب، کیا حال چال ہے؟ ٹھیک ہے؟ الحمدللہ، ٹھیک ٹھاک۔ سب فٹ ہے؟ شکر اللہ کا۔ لو جی، یہ ہمارے ایک اور بھائی آئے ہیں، ٹھیک ہے۔ آپ لوگ کھلیاں سمائلاں ادھر کرو کیمرے، کھلیاں سمائلاں۔ شیخ صاحب کی اسمائل کھلی ہوئی ہے بالکل، ٹھیک ہے، اسمائل بند ہوتی نہیں ہے، چیک کرنی ہے آپ نے۔ ابھی آدھا گھنٹہ، گھنٹہ ایزیلی یہ نہیں بند ہونے والی۔ شیخ صاحب، اسمائل دا کی راز ہے، بند نہیں ہوندی؟ نہ ویرے۔ ایہہ انج ہی رہنی۔ بندے نوں ہاسا ہی بچدا، شیخ صاحب کھل کے ہس لیندے آ۔ ایہہ شیخ صاحب دی ہن اوپن اسمائل ہے۔ ہسدے رہنا چاہیدا بندے نوں۔ چنگی گل آ، ہسنا چنگا ہوندا ہے۔ ہور سب ٹھیک ہے گھر؟ ودھیا ویر۔ سب فٹ فاٹ؟ فٹ۔ 3 hours later. افطاری کا ٹائم ہونے والا ہے، دیکھتے ہیں کیا بنا ہے۔ اماں جی، افطاری the time ہو گیا تے کی بنایا تسیں؟ بس ایویں سادہ سودہ جیہا بنا لیا۔ سادہ سودہ جیہا؟ ہاں۔ ایہہ شیک شوک تے اج، مطلب اج کم لو ہی ہے۔ شیک بنا لیا تے کھجوراں سی نال۔ ایہہ کی کیتا؟ بنا لیا۔ لو۔ اوہ بدام دھو کے چھل کے رکھے آ۔ اچھا، تے چھل کے ایتھے استری سٹینڈ تے سکاؤنے سی؟ نہیں، اوہ خشک ہو گیا۔ نہیں، ایہہ کی ہے؟ ویکھو، خشک کرن لئی کی کی خشک تھاں لبھی تے ایہنوں چھت تے پا دینے سی۔ نہیں، نہیں، اوہ میں کہیا ہنے خشک ہو جانے، صاف کیتے ہوئے سی، ٹوکری چ رکھے سی، میں کہیا تھوڑے گلے آ ایہناں نے۔ آ چیک کر کے دسو، مینوں لگدا خشک ہویا۔ خشک ہو گیا۔ آ چیک کر کے دسو نا، کھا کے ویکھو، ہاں، مٹھا۔ نہیں، ہن روزہ کھلے گا تے فیر ہی آ نا۔ اوہ بدام نال کیہڑا روزے نوں کچھ ہونا؟ لے، کملیاں گلاں۔ چلو جی، افطاری کا ٹائم ہو چکا ہے، اب افطاری کرتے ہیں۔ افطاری میں بنا ہمارے پاس یہ۔ پھسی رہی ہاں کم وچ، کپڑیاں دی سلائی چ۔ تو بس اب یہ شیک ہے، کھجوریں ہیں اور ساتھ میں تھوڑے بہت پکوڑے وغیرہ ہیں۔ اس کے بعد افطاری کرتے ہیں اور افطاری کرنے کے بعد پھر آپ لوگوں کو تو پتہ ہی ہے کہ آج کیا ہونے والا ہے۔ تو پھر افطاری کے بعد باقی وہ ساری پلاننگ جو ہم نے کی تھی صبح، اس کو کرتے ہیں کنٹینیو۔ انشاءاللہ، انشاءاللہ۔ سلائی کر لیا وا۔ کیہڑا؟ پنک والا قمیض سلائی کر لیا۔ جیہڑا کل کٹنگ شٹنگ ہو رہی سی؟ نہیں، نہیں۔ ہاں جی۔ جیہڑا پہلوں کٹ کے رکھیا سی۔ میں دراصل تھوڑا جیہا بزی سی، کیونکہ مہمان دو تن دفعہ آ گئے تے میں باہر سی۔ تے ماں جی نے جی پنک والا سوٹ وی سلائی کر لیا۔ موجاں لگ گئیاں کہ نہیں ہے؟ درزن نہیں ہتھ لگی تے دیکھو انہوں نے آپے ہی کر لیا۔ چلو اب افطاری کرتے ہیں، افطاری کے بعد انشاءاللہ ملتے ہیں، کیونکہ ٹائم بالکل پیک پہ ہے ابھی افطاری کا۔ رہندا ہے تھوڑا جیہا، وچلی سلائیاں رہندیاں۔ اچھا، میں کہیا کتے افطاری چ ٹائم رہندا، افطاری دے وچ 2-3 منٹ رہ گئے نیں، قمیض دے وچلے سلائی۔ 2 hours later. لو جی، ماں جی نے مینوں لا دتا ہویا ہے چاہ بنان دے اتے، ٹھیک ہے۔ تے چاہ جیہڑی ہے ہن اج اپنی بن رہی ہے۔ چاہ دیکھو، چاہ ماشاءاللہ جی، ماشاءاللہ، ماشاءاللہ، چاہ نے کڈھیا ہے جی فل رنگ، ٹھیک ہے۔ مٹھا مٹھا پا لا، بس کر جا۔ مٹھا مٹھا ماں جی پا دتا ہے۔ ماں جی، تہانوں پتہ ہے کہ جی اج کی دن ہے؟ اج جمعے رات۔ کوئی نہیں پتہ۔ ہور کی، کاہدا پتہ؟ جمعے رات آ اج، ہور کی آ؟ جمعے رات تے ہے اج، جمعے رات نہیں ہے، اج کوئی سپیشل دن ہے۔ اوہ کی آ؟ تہانوں نہیں یاد؟ نہیں۔ سوچو یار، اج تاں، اج کڈا سپیشل دن آ تے تسیں جیہڑا نا اوہ دن بھلائی جا رہے۔ ہور کی آ، روزہ رکھیا سی، روزہ کھول لیا وا۔ روزہ کھل گیا، روزہ کھل۔ سویرے جمعہ، جمعے دی تیاری کرن ڈئی آ۔ نہیں، تسیں بدام بدوم کٹ رہے جے، کیس خوشی چ کٹ رہے؟ ایہہ اس واسطے کٹن ڈئی آں میں دھو کے، میں کہیا ایمرجنسی نہیں بنے جاندے۔ وی ایہناں نوں دھو کے نا، چھل کے تے میں کہیا کٹ کے رکھ لینی آں، کتے مٹھا پروٹھا بناؤنا۔ ٹھیک ہے، مٹھا بن جائے گا، کٹ کے رکھ لیا جی، لیکن اج کوئی سپیشل دن ہے، تسیں مینوں دسو کی دن ہے؟ کھنی کی ہن تیرا سپیشل، مینوں ہن کی پتہ، دسیں گا رات، مینوں کی پتہ۔ نہیں، میرا سپیشل نہیں ہے، سپیشل تہاڈا ہی ہے۔ تے دسو کیہدا؟ میرے تے کاہدے سپیشل دن ہونے آ، مینوں ہن سپیشل دناں دی یاد کراؤنا۔ دسو، ویسے سوچو تھوڑا ذہن تے وزن پاؤ کہ کی دن اے اج۔ او نہیں پتہ ہن مینوں، کی پتہ وا کی مینوں۔ ڈیٹ کی ہے اج؟ ڈیٹ کی ہے؟ پتہ نہیں مینوں کی ڈیٹ آ۔ فون کتھے تہاڈا؟ میں صبح دا کملا ہو گیا، ٹھیک ہے، تے تہانوں ڈیٹ دا وی پتہ، ڈیٹ چیک کرو۔ اج 4 تاریخ سی۔ 4 اپریل ہے۔ ہاں۔ 4 اپریل نوں کی ہویا بھلا؟ پتہ نہیں کی ہویا۔ علامہ اقبال دی پیدائش ہوئی سی۔ تے مینوں چیتا ہی نہیں گل، فیر میں کی گل دساں؟ تے تہانوں علامہ اقبال دی پیدائش وی نہیں چیتا؟ اوہ ذہن چ نہیں آنا، ہن کی کراں؟ تے سرکاری چھٹی تہانوں اوہدا وی نہیں چیتا سی؟ ہن مینوں پتہ، توں کیہڑے سکول جاندا سی، تیریاں چھٹیاں سی جیہڑیاں۔ تسیں نا اک کم کرو، تسیں آہ چھڈو ایتھے پلیٹ، ایہہ وی میں کٹ لینا، میں تہانوں چاہ دینا۔ تسیں چھیتی چھیتی چاہ پیو تے تسیں سوں جاؤ، تہاڈی نیند پوری ہون والی ہے، تسیں پہلے نیند پوری کرو۔ ماں جی نوں کسے چیز دا نہیں پتہ۔ تسیں تراویحاں پڑھو، تسیں سوں جاؤ، ایہہ چھڈ دیو۔ نہ ٹائم نہیں، مینوں کٹن دے۔ ایہہ چھڈ دیو، نہ ٹائم ضائع کرو۔ بدام میں چاہ چ پا داں؟ چاہ چ وی پا لئیں، اور کر توں مینوں دے، میں کٹ لواں۔ ٹائم نہ ضائع کرو۔ ماں جی نوں کسے چیز دا کوئی مطلب یا، ٹھیک ہے، اوکے کرو۔ تسیں علامہ اقبال نوں بھل گئے جے، تسیں باقی کی یاد رکھنا ہے؟ کسے نوں وی نہیں میں بھلی، تے میرا ہن آپدا ہی نہیں دماغ قابو رہندا سا۔ دماغ کم نہیں کردا؟ چلو ٹھیک ہے، چلو میں پہلے چاہ بنا لواں، چاہ پینے آں تے چاہ پین توں بعد فیر انشاءاللہ فیر آپاں تہاڈے نال ملاقات کردے آں، اک سرسری جیہی، شارٹ جیہی، ٹھیک ہے۔ اوئے، میں تے بولنی سی اردو، اردو تے میری پے گئی چلھے چ تے ہن ماں نے پنجابی بولنا، پتر نے اردو بولنا، تے فیر ایداں ہی ہونی آ۔ کرتے ہیں ایک شارٹ بریک کے بعد، پہلے چائے پی لیں۔ چائے ہماری جی ہو گئی ہے ریڈی، ٹھیک ہے۔ گورے رنگ نے تاں دنیا پٹی پئی ہے، ہیں؟ ایویں ہی ہے؟ آہو۔ ہائے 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 ہائے، کیہڑا گانا یاد آ گیا؟ پٹ پٹ کے پٹی پئی۔ پٹ پٹ کے پٹی پئی ہے۔ کتھے مینوں تسیں روزیاں چ گیری سندھو یاد کراتا ہے۔ چلو چاہ پینے آں تے چاہ پین توں بعد فیر انشاءاللہ آپاں ملدے آں اک شارٹ بریک توں بعد۔ انج کر کے، انج کر کے، ٹھیک اے؟ انج کر کے ایکشن لانا نئیں اجے آپاں، اجے صرف آپاں انج کر کے وکھانا ای آ تہانوں، ٹھیک اے؟ لو جی، اپنی ہو گئی اے چاہ ریڈی۔ آئے، گوڈیاں دے پٹاکے میرے تے نکلدے نیں، تہاڈے وی نکلدے نیں گوڈیاں دے۔ بابا جی بہن لگا، بڈھے ہو گئے ہن، بڈھے بندے آں، ٹھیک اے؟ چاہ چیک کرو تسیں۔ نال توں بڈھا ہو گیا اے۔ لے، عمر دا تقاضا اے۔ ہن دیکھو، مینوں دسو جی، 27 سال دی عمر تھوڑی ہوندی؟ بہت زیادہ وا۔ اوہ 27 سالاں دے وچ بندہ بڈھا ای ہو جاندا، ہور کی رہندا؟ 27 سالاں چ گوڈے رہ جاندے نیں۔ اللہ اکبر۔ چاہ جی، آ جاؤ، کسے بھین بھرا نے پینی اے تے انجوائے کرو، ٹھیک اے؟ نئیں پینی تے فیر دوروں دوروں تے چسکے لے ای سکدے او تسیں، لے کے انجوائے کرو چاہ نوں، ٹھیک اے؟ اوتھے بہہ کے تسیں کرنا انج کھچاں، میرا کتے کاں ای اڈ چلا سی۔ اوہ نہ ہووے ناساں چڑھ۔ میرا کاں کھچیا چلا سی۔ تے میں نیڑے کردا کپ تے تسیں ادھروں تھوڑا جیہا سوٹا لوو، انج کر کے کھچ کے، انج کر کے۔ چلو، چلو ٹھیک اے یار، مرضی تہاڈی۔ ہن تسیں نئیں پینی تے فیر تہاڈی مرضی، ہن زیادہ فورس میں کر نئیں سکدا، ٹھیک اے، کیونکہ تسیں اپنے بھین بھرا جے، ٹھیک اے، ہن آپاں تہانوں تنگ تے کر نئیں سکدے۔ چلو میں تہانوں چیک کر کے دس دینا، ٹیک کر کے نئیں، چیک کر کے دس دینا، ٹھیک اے؟ چیک کرنا کہ؟ نئیں، چیک کرنا، تسیں میرا منہ سڑا دینا۔ اک تے میں ہسدا، مزے دی گل، میں ہسدا، مگروں ہسدا، میرا ڈھڈ میرے نالوں پہلے ہسدا اے۔ میں ہسدا تے میرا ڈھڈ انج ای وائبریٹ کردا۔ وائبریشن لگ جاندی اے۔ میں کتے باہر ای بیٹھا ہواں تے میں ہسدا، سب توں پہلے میں کوئی کشن کشن پھڑ کے ڈھڈ تے رکھدا، میں مگروں ہسدا، میرا ڈھڈ پہلے ہسدا، انج ای کردا۔ پتا کی آ؟ تے نانی کہندی سی، جیہڑا ہسے اوہدا ڈھڈ ہلے نا، اوہ سوہنا لگدا۔ اچھا۔ ہاں۔ لو جی، نانی کہندی سی جیہڑا ہسدا ڈھڈ ہلدا سوہنا لگدا۔ ہن پتا نئیں میں سوہنا لگدا کہ نئیں، ٹھیک اے۔ مینوں تاں لگدا میں ساریاں نوں بھیڑا لگدا، کیونکہ میرے کمنٹ آ رہے ہوندے، دند کڈے وڈے، اوہ جڈے ہے اوڈے نیں، میں ہن رنداں مرا لاں ایہناں تے۔ منہ توں تھوڑا دور آ لیا کر کیمرہ۔ نئیں، میں ہن دنداں تے رنداں مرا لاں، میں وی جڈے ہے اوڈے ای نیں۔ ہن دند میں آپ تے لائے نئیں، جیہڑے اللہ نے دتے نیں، دتے نیں، ٹھیک اے، نیچرل چیز اے۔ دند نکے ہون تاں منہ پیسا جیہا لگنا۔ نئیں، ویسے نیچرل چیز اے، مینوں تے بڑے سوہنے لگدے بھائی۔ آپاں تے فل خوبصورت اے، میں تے اپنے آپ نوں ماشاءاللہ بہت ہینڈسم لگدا، ٹھیک اے۔ کسے نوں لگا نہ لگا کوئی مسئلہ نئیں اے، ٹھیک اے، ٹینشن نئیں لینی کسے چیز دی۔ باقی لیکن فیر وی ایہہ پوتر اے، پوتر۔ ہن تسیں گلاں کردے پھردے رہندے آ۔ ہاں۔ سرفے سانگے دا تے مساں جیہے دا تے لاڈاں پیاراں دا۔ ہاں۔ ہیرا جیہا۔ تے باقی چاہ چو انجوائے کردے آں آپاں۔ اس توں بعد فیر آپاں کی کرنا سی؟ آپاں اج قائد اعظم دی جیہڑا سی اوہ پیدائش سی اوہدی، علامہ اقبال دی۔ علامہ اقبال دی، علامہ اقبال دی۔ قائد اعظم فیر اوہ پہلے سی نا نمبر تے، فیر قائد اعظم اوہ نکل جاندا۔ مینوں دھندلائی پھردا، کتھوں آ گئی گل علامہ اقبال تے قائد اعظم دی؟ قائد اعظم نئیں، علامہ اقبال دی، میرے منہ نکل گیا قائد اعظم۔ اج دے دن تے کتھوں آئی آ؟ اج دے دن، ہور مہینے چ آ۔ اوہ اج دے دن دی سی سرکار، اج دے دن دی سی۔ جا پرے۔ Later. ہاں جی، میں ہن چلاں بازار اک واری دوستاں دے نال نا، ٹھیک اے، دوست آ رہے نیں تے میں اوہناں نال چلاں اک دفعہ باہر، ٹھیک اے، مینوں تھوڑا ٹائم لگ جائے گا، تھوڑا کم اے ضروری۔ ہن گیا تاں سحری اورے آوے۔ نئیں، سحری ٹائم کوئی پتہ نئیں ہے، کیونکہ ٹائم لگ سکدا، کیونکہ اوہ کم اک ضروری اج۔ تے مینوں پتا اے نا، جانا تاں میں سحری کر کے ای آیا۔ نئیں، نئیں، اج اگے تے چلو ویسے جانے نا باہر گھمن پھرن واسطے، لیکن اج ضروری کم اے، ٹھیک اے۔ اوہ اعجاز کافی دیر دا نا، میں صبح دا اوہدا کم کر رہیا سی۔ لگی ترابیاں پڑھن تے پتہ نئیں کنی دیر لگنی اے، تے چابی لئی جا۔ آویں تے فیر دروازہ کھول کے آپے آ جائیں۔ ٹھیک اے، ٹھیک اے، تسیں پڑھو ترابیاں تے میں ہن چلاں اک دفعہ، تے اس توں بعد ترابیاں تسیں پڑھ لو ٹائم نال۔ 11:30 ہو گئے نیں، ٹائم کیہڑا رہ گیا؟ ٹائم تے ہور ٹائم دیکھو، چیک کرو۔ سر جی، ٹائم 11 وجن چ 5 منٹ رہ گئے نیں تے ٹائم کیہڑا؟ 1 گھنٹہ رہ گیا، 12 وج جانے نیں فیر۔ ٹھیک اے، ٹائم نال پڑھو تے اس توں بعد انشاءاللہ میں فیر آنا تھوڑی دیر تک تے کوئی پتہ نئیں ہے، مینوں ٹائم زیادہ لگ سکدا، ٹھیک اے۔ جے زیادہ لگ جاوے تے تسیں سحری کر لینی اے، ٹھیک اے۔ ماں جی نوں نئیں پتا کہ اج اوہناں the birth day اے تے اک دفعہ ہن چلدے آں آپاں۔ پھر تو ہم لوگ آ چکے ہیں، لیکن میرے دماغ نے صبح سے ایک کام نہیں کیا، ایک ہو گیا ہوا پنگا، ٹھیک ہے، کیونکہ ہمارا شہر ہے چھوٹا سا، اس ٹائم یہاں سے کوئی گفٹ تو ملنے نہیں والا، ٹھیک ہے، کوئی بھی اچھا سا گفٹ نہیں ملنے والا، جیسی چیزیں ماں کو پسند ہے ویسا گفٹ تو ملنے نہیں والا۔ تو صبح سے میرے ذہن میں نہیں تھا کہ کوئی گفٹ بھی لینا ہے، تو گفٹ والا ہو گیا مسئلہ۔ تو ابھی ایسا کرتے ہیں کہ کیک وغیرہ لا کے، ٹھیک ہے، برتھ ڈے سیلیبریٹ کریں گے اور گفٹ انشاءاللہ ماں کو نا پھر کل دے دیں گے۔ لیکن یہ ہے کہ آج کیک لے کے آتے ہیں اور اس کے بعد سیلیبریشن کرتے ہیں اور گفٹ کا تھوڑا پینڈنگ کر لیں گے۔ کچھ نہیں، گھر کا معاملہ ہے، یہ کون سا باہر دینا ہے۔ گفٹ کا بیسیکلی میرے ذہن میں نہیں رہا کہ یار گفٹ لے کے آنا ہے۔ تو یہاں پہ تو مطلب افطاری سے پہلے پہلے ساری چیزیں ہو جاتی ہیں کلوز۔ تو ابھی چلتے ہیں اور لے کے آتے ہیں کیک۔ پہلے تھوڑا ٹائم باہر لگ جانا، اس کے بعد پھر آتے ہوئے کیک لے کے آتے ہیں۔ پھر 12 بجے ماں کو نا ایگزیکٹ ٹائم پہ باہر سے دروازہ نوک کریں، کیونکہ اب ان کے مائنڈ میں یہی چلنا ہے کہ جی یہ چلا گیا تو اب اس نے ساری رات نہیں آنا۔ ان کے مائنڈ میں اب یہ ہے، کیونکہ انہوں نے سکون سے رہنا، ان کو پتہ ہے کہ اب اس نے سحری کر کے آنا ہے، یہ آئے گا کوئی 3، 3:30، 4 بجے کے قریب یہ گھر لوٹے گا، ٹھیک ہے، فجر کے ٹائم پہ۔ تو بس اب انہوں نے وہ اپنے حساب سے ریلیکس ہو کے نا، اب وہ اپنا وضو کریں گی، نماز وغیرہ ادا کریں گی، لیکن ان کو نہیں پتا کہ آج ہو کیا رہا ہے، کیونکہ ان کو شک ہوا ہے پہلے کہ جب جو ہے نا، میں نے کہا کہ یار آج تو علامہ اقبال کی برتھ ڈے تھی، تو کہتی ہے اچھا، پھر کہتی کہ اس منتھ میں تو نہیں ہوتی۔ میں نے کہا نہیں، اسی منتھ میں۔ میں نے بات کو گول مول کرنے کی کوشش کی، لیکن پھر بھی جو ہے نا وہ جو بھی سینیریو بنا بنایا، لیکن اب ان کو بات تھوڑی سی گول مول ہے کہ کیا سین کیا چل رہا ہے۔ تو ابھی چلتے ہیں اور پھر جو ہے نا وہ باقی پروسیس کرتے ہیں جو بھی ہوتا ہے۔ بیکری کے اوپر یہ والا کیک کر رہے ہیں، یہ والا کیک کر لیا ماں جی کے لیے۔ اس کے اوپر رائٹنگ ہو جائے گی نا؟ اسپیس ہے اتنی؟ ہو جائے گی۔ دکھانا ایک بار۔ ہاں، ہو جائے گی، لیکن رائٹنگ صحیح سے کرنا۔ وہ پرسوں میں لے کے گیا ہوں، رائٹنگ بڑی بری قسم کی کی ہے لڑکے نے، وہ سمجھ ہی نہیں آ رہا تھا نا۔ رائٹنگ تھوڑا اچھے طریقے سے کرنا، ٹھیک ہے؟ اس کے اوپر آپ لکھتے ہیں ہیپی برتھ ڈے ماما، بس اتنا کر دیں۔ اتنا کر دیں بس اس کے اوپر۔ تو پنک کے ساتھ اس کے اوپر پہلے بھی میرے خیال سے پنک ہی ہے۔ پھر وائٹ ہے تھوڑا۔ پنک کے ساتھ پنک اوپر وہ نظر ہی نہیں آنا کچھ بھی۔ آپ اس کو چینج کر لیں اگر۔ لکھنا اچھے سے کر کے یار، کلیئر ہو نا، جو سمجھ آ جائے۔ وہ اس دن لڑکے نے لکھا، وہ دوسرا بھائی تھا، اس نے وہ سمجھ ہی نہیں آئی بعد میں کہ لکھا کیا۔ ہاں۔ اس پہ ایسے کرتے ہیں، کیک تو ہوتے ہیں برتھ ڈے کے لیے، اس پہ لکھتے ہیں ماما جی، HBD ماما جی۔ ہاں، ایسے لکھ دو۔ ماما جی نہیں، پھر ماں جی کر دینا، MAA کر دینا بس۔ ٹھیک ہے، چلو جی، کیک ریڈی ہو رہا ہے۔ ساری جوانی دی رائٹنگ وکھا دینی تسیں۔ جنا کو سکولے مار کھا کے سکھیا ہے نا۔ ماں جی۔ ہاں جی، MAA کر دینا۔ آگے جی کر۔ تو جی کیک یہاں پہ صرف اتنے سے پڑے ہوئے تھے، ان میں سے جو ہے نا، کیونکہ دو تو بندے ہیں، آپ لوگوں کو پتہ ہے، تو اس حساب سے پھر جو ہے نا وہ 1 پاؤنڈ کا کر لیا ہوا ہے۔ تو وہ ابھی رائٹنگ ہو رہی ہے۔ اس کے علاوہ پھر یہاں سے پکڑتے ہیں، کینڈل پکڑنی ہے اور اس کے علاوہ پکڑنا ہے ہم نے، پھر چلتے ہیں۔ یہ اس کو کر دیں پیک، اور اس کے علاوہ مجھے، ہاں، وہ دے دیں۔ زبردست ہو گیا، یہ دیکھیں، پیارا لگ رہا ہے۔ لو جی، کیک وغیرہ ہم نے لے لیا ہوا ہے، ٹھیک ہے، کیک لے لیا، کینڈل وغیرہ لے لیا۔ اب چلتے ہیں گھر۔ گھر جانے کے بعد جو ہے نا پھر والدہ کو کرتے ہیں سرپرائز، اس کے بعد پھر ملتے ہیں۔ وعلیکم السلام، کیا حال ہے انکل جی، ٹھیک ہو؟ تو جی گھر جاتے ہیں، اس کے بعد گھر جانے کے بعد جو ہے نا پھر ہم لوگ ملتے ہیں ابھی دوبارہ۔ ابھی ٹائم بھی ہونے والا ہے ویسے، تو اس کے بعد جا کے ملتے ہیں انشاءاللہ۔ لو جی، انڈے لینے تھے، بیکری سے انڈے لے لیے۔ امی کو مارنے کے لیے نہیں لینے ویسے، ٹھیک ہے، ویسے لینے تھے کیونکہ گھر میں ضرورت کے لیے سحری کے ٹائم ضرورت پڑتی ہے، ٹھیک ہے۔ تو وہ لے لیے، اب گھر چلتے ہیں۔ 12 بجنے ہی والے ہیں، کچھ ہی منٹ رہتے ہیں۔ او تیری یار، میں آپ کے سائے تو ڈر گیا، میں کہیا کتے بندے پے گئے نیں۔ ہاں، بجنے والے ہیں، کچھ ہی منٹ باقی ہیں۔ ہم پہنچ چکے ہیں گھر، ماں جی پڑھ رہی ہے نماز، ٹھیک ہے۔ تو چپ کر کے چیزیں رکھتے ہیں ادھر، اس کے بعد ان کو کرتے ہیں سرپرائز۔ رکھیں گے یہاں پہ، ان کو کرتے ہیں سرپرائز اور پھر آپ کو ملواتے ہیں۔ کیک وغیرہ ہم لوگ رکھ رہے ہیں ادھر تاکہ ماں جی کو نہ آئے بالکل بھی خبر، ٹھیک ہے۔ انڈے لے جاتے ہیں اندر، ٹھیک ہے۔ اور ایہہ جیہڑا تسی آنڈے جدوں میں لئے، تسی سوچ رہے ہو نا، ٹھیک ہے، بندے دے پتر بنو تسی، ٹیٹو پارٹیاں نہ لاؤ میرے نال، ٹھیک ہے۔ تسی سوچ رہے ہو کہ میں آپدی ماں نوں آنڈے مارنے نیں، ٹھیک ہے، انسان بنو، انسان بنو۔ اب ماں جی کو نہیں پتا۔ دروازہ کرتے ہیں یہ والا بند اور چلتے ہیں اندر چپکے سے، اور اس کو بھی کرتے ہیں بند۔ 12 بجنے میں صرف 5 منٹ باقی ہیں۔ ماما جی، کی حال نیں؟ او تیری خیر، آنڈا ٹوٹ گیا۔ ٹھیک ہو؟ یس جی۔ نفل ہی پڑھی جا رہے جو اودوں دے۔ ہاں۔ اج ویکھ لا، تہانوں حیران کر دتا ہے، پریشان کر دتا ہے۔ کی ہویا؟ تسی سوچ رہے ہونا کہ میں سحری کر کے آنا، میں آنا صبح 5 وجے۔ مینوں ہن کی پتا توں کی کردا پھردا۔ اج ویکھ لو، تہانوں میں حیران پریشان کردا۔ میں کہیا میری ماں روز کلی سحری کردی، اج میں کلی سحری نہیں کرن دینا، اج میں ماں جی دے نال سحری کرنی، ٹھیک ہے۔ تے میں جیہڑا نا آنڈے وی لے آیا، ٹھیک ہو گیا؟ اوکے دی رپورٹ ہے۔ A few moments later. لو جی، 12 بجنے ہی والے ہیں اور میں آیا تھا پارک سے لینے کے لیے پھول۔ مجھے نا پھولوں کا یاد، ایک تو میری جو نا یادداشت بڑی کمزور ہے، تو میں نے کہا تھوڑے سے اچھے اچھے نا پھول یہاں سے کلیکٹ کر لیے جائیں۔ تو ابھی میں آیا ہوں تھوڑے سے پھول لینے کے لیے۔ ہر طرح کے پھول تھوڑے تھوڑے سے میں نے لے لیے۔ او یار، یہ تو ٹہنی آ گئی، یہ ہو گیا خراب۔ ابھی، ابھی، ابھی ایک دو اور توڑ لیے جائیں۔ وائٹ کلر کا میں ڈھونڈ رہا ہوں، وائٹ مجھے مل نہیں رہا۔ یہ والا مزے کا ہے یہ۔ اور ریڈ نہیں لگا ہوا۔ اک میں ہتھ وچ ہی رگ بھر لیا، ٹھیک ہے، ٹیبل تے رکھن واسطے۔ اور ایک اس کے علاوہ میں وائٹ دیکھا تھا گھر کے باہر، جو یلو لگے ہوئے ہیں، بڑے مزے کے ہیں، لیکن یہ وہ یلو والا جو ہے نا، وہ مجھے آج ملا نہیں۔ وہ سارے کے سارے آج بچوں نے لیے ہوئے ہیں توڑ۔ یہاں پہ میں نے دیکھا تھا ایک وائٹ، ایک وائٹ توڑتے ہیں سینٹر میں رکھنے کے لیے، مزے کا لگے گا۔ ہاں، یہ ایک ہم نے توڑ لیا وائٹ، اور ابھی پھر جو ہے نا وہ کیک کاٹنے سے پہلے ان کو لگائیں گے ٹیبل کے اوپر، اگر یاد رہ گیا تو، کیونکہ یاد مجھے بہت زیادہ بھول جاتا ہے، ہر چیز کا مجھے یاد بھول جاتا ہے۔ لیکن میں کدی برتھ ڈے دی کسے دی اینی سیلیبریشن نہیں کیتی ہے، میں اینی ایکسائٹمنٹ نہیں ہوئی، ٹھیک ہے، والدہ دی ہوندی ہے زیادہ تر، تے اینی تے مینوں کدی اپنی وی نہیں ہوئی۔ ویسے اس دفعہ میں اپنی سیلیبریٹ we کوئی نہیں سی کیتی۔ 2000 years later. کیا ٹائم ہو گیا؟ پورے بج گئے ہیں 12، ٹھیک ہے، پورے 12 بج گئے ہیں۔ ابھی ماں جی کو چلتے ہیں اندر، ماں جی کو دیتے ہیں سرپرائز، اس کے علاوہ ماں جی کو لے کے آتے ہیں یہاں پہ۔ اور ماں جی کیا کر رہی، پہلے تو نفل پڑھ۔ السلام علیکم ماں جی، کی حال نیں؟ ٹھیک ہو؟ بڑیاں بتیاں بُتیاں بجھا تیاں، سون دے ارادے نیں تہاڈے چھیتی۔ اج میں جلدی گھر آ گیا تے تسی میرے نال گلاں باتاں کرو، تے تسی گلاں باتاں کرن دی بجائے تسی جیہڑا نا نینداں پوریاں کری جا رہے جے۔ ٹھیک ہے، چلو اٹھو، میں اک چیز لے کے آیا، تہانوں میں اک چیز وکھانی۔ کی گل ہے؟ اوہ اودھر میں بیٹھک چ رکھی ہے تے ٹھیک ہے، تے اج میں تہانوں دکھانا ہے۔ ٹھیک ہے، اک منٹ میں کی ویکھن دا وا؟ میں جیہڑا نا آہ سٹینڈ جیہا اپنا رکھیا وا پہلے۔ پینٹاں پونٹاں لے کے آیا؟ ہاں، عید دی شاپنگ تسی اپنی کر لئی، تے ہن اسی اپنی۔ ایتھے نہیں، تسی ایدھر آ جاؤ نا، میری بڑی امپورٹنٹ چیز ہے تے میں جیہڑا نا تہانوں ایتھے نہیں وکھا سکدا۔ میں لے کے آنا تہانوں، اک منٹ رکو۔ ماں جی نوں لے آئیے۔ میں کہیا سب توں پہلے آپاں اپنا سٹینڈ لے جائیے جی، ایہناں توں بغیر ویڈیو نہیں بن سکدی۔ میں تہانوں ویڈیو دکھانی ہے۔ ہاں جی۔ کی آ وا؟ وکھانا تہانوں، اک منٹ۔ اوہ نا، کی نام ہے اوہدا؟ کیہدا؟ اوہدا۔ ایہہ کی آ؟ کچھ وی نہیں۔ کچھ کی کرن لیا؟ کی کہندے نیں اوہنوں یار؟ چھیتی کر کی، میرے تے نیند آئی ہوئی۔ کتے وج ہی نہ جاوے۔ چلو جی، آ جاؤ ایدھر۔ دھکے تاں نہ دے، کی لے، دھکے کتھوں دین ڈیا میں تہانوں؟ تہانوں میں ایڈے پیار نال لے کے جانا، تسی کہندے دھکے دین ڈیا۔ ٹھیک ہے، ایہہ اک میں ویکھو ہر شے لیا کے میں تہاڈے نال شیئر کردا، ٹھیک ہے۔ اک منٹ ایتھے کھلوو۔ لے، کوئی کاچ ہے؟ ایتھے کھلوو اک منٹ، تسی اندر نہیں آنا، تسی ایتھے ہی کھلونا۔ ایہہ کیک کھلنا کتھوں ہے؟ چھری کدھر گئی ہے؟ اک منٹ، اک منٹ، اک منٹ، تسی اندر نہیں آنا۔ اوہ لے، چیک کرو جی، ماشاءاللہ، لک چیک کرو۔ اوہ یار، لگنی کیویں اے؟ ایہہ چلدی کیویں اے؟ ایدھروں وچ کو بنی؟ کینج چلنی ہوندی اے؟ مینوں تے پتا کوئی نہیں۔ ماں جی کول لوانے آں۔ لو جی، تسی ہن کھولنا آپدے مبارک ہتھاں دے نال گیٹ۔ چلو آ جاؤ۔ واہ۔ Happy birthday to you, happy birthday to. لے، میری ماں دی سالگرہ سی، میں 12 وجے the wait کرن ڈیا سی، ٹھیک ہے۔ تے کی ہویا؟ تے ہور ایہہ کی ہو گیا؟ لے، میری بےبے رو پئی اے۔ او کی ہو گیا؟ رونا نہیں ہے۔ لے، ایہہ کی ہو گیا؟ لے، آپاں رون لئی تھوڑی کیک لیاندا۔ لے جی، میری ماں ایموشنل ہو گئی، ایموشنل ہو گئی ہے۔ رونا نہیں گا، رونا نہیں گا۔ مینوں پتا ہی نہیں سی وی کی کردا۔ ہسنا، ہسنا، رونا نہیں، ہسنا۔ مینوں نہیں سی پتا وی کی کرن ڈیا۔ لے ویکھ لے، آپاں کڈا سوہنا کیک لیاندا۔ میں کہیا ماں میری نے لال سوٹ پایا تے آپاں لال سوٹ the cake لیاندا، ٹھیک ہے۔ تے میرے کول آہ نہیں لایا گیا، آہ میں لیاندی اک، آہ کی کہندے نیں ایہنوں؟ ایہہ کی آ؟ کینڈل۔ ایہہ ہن پتا نہیں انج لگنی، کدھروں کھول کے لگنی۔ اک منٹ، ایہہ ہن مینوں لونی نہیں آئی۔ میں کہیا پتا نہیں کی کردا پھردا اے۔ اوئے، ایہہ مینوں لگدا انج لگنی اے تے ایدھروں جلنی اے۔ ہاں جی۔ ایہنوں کی کرنا وا؟ ایہہ کینڈل لگے گی وچ۔ اودھر ساڈا نا اوہ نہیں سی چلیا، کی اوہدا نام اے، لائٹ بہت گھٹ سی تے میں کہیا جی آپاں ایدھر چلدے آں۔ ہن ماں جی دا نہیں، میں آنڈے وی لے کے آیا سی تے اوہ مینوں پتا کی کہہ رہے سی، ویورز کی کہہ رہے سی؟ ایہہ تہاڈے دھیاں پتر کہہ رہے سی، آنڈے کاہدے لے کے چلے، ماں جی نوں مارن واسطے؟ کیوں؟ تہانوں نہیں سی نا دسیا، میں چپ کر کے آنڈے لین ڈیا سی تے اوہ جدوں میں آنڈے لئے نا بیکری چوں، تے ساریاں نے میرے نال انج کر کے انگلاں کیتیاں، کہندے، "اے، اے۔" اوہناں نے سمجھیا کہ میں گندے آنڈے لے کے جان ڈیا جیہڑے میں تہاڈے مارنے نیں۔ اوہ لے، اک منٹ، مینوں اک چیز مینوں چیتا بھل ہی گیا۔ میں صبح دا مینوں نہیں سی پتا وی توں ایہہ کی کردا پھرنا، مینوں تے یاد ہی نہیں سی۔ ہاں ہاں۔ یقین کرو، مینوں نہیں سی یاد۔ اک منٹ۔ تے مینوں بڑی خوشی ہوئی اے۔ اک منٹ، اک منٹ، اک منٹ، اک منٹ۔ یار، ساڈے گھرے نا کوئی کڑی تے ہے نہیں، ٹھیک اے، نہیں تے ساڈے نا ایہہ کم، اوئے یار۔ تے فیر پلیٹ چ رکھنا سی۔ کوئی نہیں، ایہہ پلیٹ ہی اے۔ ایہہ ہے۔ ایہنوں چک دیو۔ ایویں پلیٹ وی پھڑ لینی سی تھلے رکھن نوں۔ اوہ بس کچھ نہیں ہوندا ایہہ۔ کڈے وقت نوں لگا پھردا۔ میں کہیا ماڑا جیہا کر دئیے گول مول جیہا کم۔ ہیں؟ آہ پھل کتھوں لیایا لبھ کے؟ ایہہ پھل بڑے سپیشل لبھ کے لیاندے۔ ایہہ کیویں دواں میں تہانوں؟ وے میرا پت بہہ جا ایتھے، کیوں کملا ایہہ پھل نا، ایہہ پھل کیویں دیندا ہوندا؟ صدقے جاواں، کیہڑے وقت نوں لگا۔ ایہہ آ گیا ایدھر۔ ایہہ اوہ کہندے ہوندے نیں، ایہہ میرے ولوں تہانوں، ایہہ میرے ولوں تہانوں چٹا پھل، میں تہاڈے لئی چٹا پھل بڑا سپیشل لبھ کے لیایا۔ ہائے، میں سویر دا یلو پھل رکھیا ہویا سی بوٹے دے اتے، اوہ کوئی نیانا توڑ کے لے گیا۔ ٹھیک اے، او یار، اک چیز چیتے بھل گئی۔ ہن آپاں کرنا ہیپی برتھ ڈے۔ لے، رونا نہیں ہے، او رونا نہیں ہے، خوشی دا دن۔ پہلوں کیوں نہیں دسیا؟ لے، میں پہلوں دس سکدا؟ مینوں اوہ بھائی، اوہ سارے تہاڈے دھیاں پتراں نے ساریاں نوں روکیا، اوہناں نے کہیا نہیں دسنا، نہیں دسنا، نہیں دسنا۔ مینوں اودھروں سوٹیاں کھائیاں کہ دسیا نا تے ایہہ بہت پھیرنی آ تیری تشریف تے۔ مینوں تے ساہ چڑھیا پیا۔ اللہ تیری زندگی۔ ٹھیک اے، ایہہ وے، ایہہ گلابی پھل لوایا، ایہہ میں کوئی کھٹا جیہا پھل لوایا، ٹھیک اے۔ ایہہ جیہڑی نا کینڈل پائی، میں نہیں کدی یوز کیتی، مینوں نہیں پتا، پٹھی لا تی، میں سدھی لا تی۔ میری دعا اے، اللہ تعالیٰ ساریاں دے بیٹے ایویں دے لائق ہون۔ ایہہ تسی جیہڑا ایویں دے قابل ہون، اپنیاں ماواں نال پیار کرن والے۔ ہائے ہائے ہائے۔ اپنیاں ماواں نوں خوش رکھن والے۔ ایہناں دا اپنے وڈا گھراں نوں آباد رکھن والے۔ ایہہ ایتھے، ایہہ ایتھے، ایہہ ایتھے، ایہہ ایتھے۔ تے ہن تسی جیہڑا نا کٹو ایہنوں، تے فیر تاڑی ماری، ایہنوں جیہڑا نا ایتھے رکھ لو۔ ایہنوں لاؤ پہلاں تسی اگ۔ ایہہ بلنی پتا نہیں کیویں آ۔ ایہہ ایہدے تیلی لاؤ نا ایہدے اتے، ایدھروں نہ بلے، آپاں دوجے پاسے بال لاں گے۔ اسی ٹھوک تے لئی آ ہن، دیسی جیہے بندے۔ ایہدے تے دھاگا دھوگا تاں ہے نہیں گا۔ ایہدے اتے لاؤ، مینوں لگدا ایتھوں جلے گی ایہہ۔ اتے لاؤ۔ لائی رکھو، لائی رکھو، لائی رکھو۔ لے، ایہہ تے بلی نہیں۔ اوہ عجیب جیہا ڈیزائن اے۔ ایہہ تے اپنے نال پرینک ہو گیا۔ ایہنے نہیں بلنا۔ ایہہ مینوں کم خراب لگدا پیا۔ مینوں لگدا ایدھروں لاؤنی فیر۔ پتا نہیں کی شے آ۔ ایہہ کتے دھاگا ایدھر تے نہیں دے؟ شاید ایدھر ہی آ، کی آ؟ اوہ کتے ایہدے وچوں اوہ نکل نہ آوے دھواں۔ نہیں، نہیں، وچوں نہیں نکلدا۔ ایہہ تسی ہن نا ایہنوں ایدھروں لا کے ویکھو۔ ایہہ کھلو جا یار۔ اگ جیہی نہ بل جے تاں نوں۔ اگ جیہی بلے گی، ایہہ کھلوندی نہیں پئی ہن۔ ذرا سہی ویندے ضرور پاؤنے، اوداں ہی کٹ کٹ لا۔ نہیں، نہیں، ایہدے ہن آپاں پا کے چھڈنے، لیاندی آپاں، لیاندی کاہدے لئی؟ نپ دے ہیٹھاں وچ ایہدے۔ نہ، نہ، اوئے، ایہدے تے لاؤ ہن۔ ایہنوں رکھو ایتھے۔ سویر دا کھپاؤن ڈیا اے تے ہن اس توں ودھ لگ گیا کھپاؤن۔ لگی کہ نہیں؟ تے ایویں دی میں تاں کدے لائی نہیں، اوہ دھاگے جالیاں ہوندیاں سی۔ اوہ دھاگا ایہدے وچ ہوندا، دھاگا نکلیا نہیں۔ کتھے ایہدے وچ دھاگا دھوگا، پتا نہیں کی شے آ۔ کی پتا وچ وڑیا ہووے۔ یار، ایہہ نہیں چلدی، بس ایہنوں توں بغیر ہی کٹن لگے آں۔ ایہہ آ لے، کیک وی سارا ایہہ کوئی ضروری اے ایہدا؟ کیک وی سارا گندا کر لیا، اسی کٹ دے ایہنوں توں بغیر ہی۔ آ لے، ایہہ میرا 150 روپیہ ضائع کرانا اے۔ ایہہ پھڑو چھری، ایہہ پھڑو چھری۔ ہن ایہدا کرو استقبال۔ انج نہیں، happy birth day to you. تسی تاڑی مارنی نال آہدی ہیپی برتھ ڈے۔ ہن میں کلا تے ماراں، ہن رولا تے ماراں، ہیپی برتھ ڈے۔ ٹھیک اے۔ لو جی، ایہہ ساڈی ہون ڈئی اے برتھ ڈے، تے ہن تسی ککو، اوہ، ککو نہیں۔ ایہدے وچ کی آ؟ اتے فائدہ ہوندا وا۔ اوہ ساڈے دیسی ماواں نوں نہیں پتا ایہہ کی اے۔ چلو، کٹو۔ آ نا روں جیہی سٹی۔ اوئے، ایہدے وچ پاؤنی، روں نہیں گی ایہہ۔ اوہ مینوں پتا، ایہدے جھگ جیہی نکل آندی۔ اوہ جھگ نہیں، نہیں، ایہدے چ کچھ وی نہیں ہوندا۔ ایہہ ایہدے اتے لائی دی، ایہدے بعد کریم ہوندی ایہدے وچ چٹی چٹی۔ تہانوں کریم پسند، میں تاں دا کریم والا کیک لیا۔ Happy birthday to you, happy birthday to you. میں کھوانا تہانوں، کھلو جاؤ۔ ایہہ رکھ دیو چھری اوتھے۔ اے لو۔ کھا لو، کھا لو، کھا لو۔ او کھا لو، او کھا لو، کھا لو، کھا لو۔ ایہہ ایتھے آ ماڑا جیہا لا لیندے یار۔ ماں دی ہو گئی میری برتھ ڈے۔ اوئے کھلو نا۔ ہائے ہائے ہائے۔ میں کہندا ایہہ چیک کرو، ایہہ چیک کرو۔ ہائے ہائے ہائے۔ ایہہ کی سی؟ ماڑی جیہی ہور لا لیندے، ماڑی جیہی ہور لا لیندے۔ میرے دماغ نوں چڑھ گئی۔ دماغ نوں چڑھ گئی۔ لو جی، بہت بہت شکریہ، بہت بہت دھن واد۔ ساڈی ہو گئی برتھ ڈے، کیک ساڈا گیا کٹیا، ٹھیک ہے۔ تے ماں میری جیہڑی نا ہن، ساڈی ہو گئی برتھ ڈے، ساڈا ہو گیا کیک کٹیا، ٹھیک ہے۔ تے ماں میری جیہڑی نا، ماں میری کہندی مینوں اوہ شیونگ کریم جیہی کتھے لا تی میرے منہ تے، مینوں گئی چڑھ، ٹھیک ہے۔ میرا سر۔ ہائے میرا سر گیا، میں چاکلیٹ ٹرائی کر لاں۔ اوئے ہوئے۔ مینوں سوادی۔ سویر دا کیہڑے وقت نوں پیا ہے۔ باقی پتا نہیں کی جیل جیہی لائی، عجیب جیہا کم۔ مینوں کی پتا کیہڑے وقت نوں پیا، سویر دا ہاں کرن نوں پھردا سی۔ میں کہیا میری ماں the birth day. ہاں۔ میں کیوں نہ وقت نوں پواں، ہے وی دسو ذرا۔ ہائے ہائے۔ ہائے ہائے۔ ساہ ہی چڑھا تا۔ ہن ماں پیو نوں کھوائیے کیک۔ ساہ چڑھا تا۔ کوئی نیانے چار ہوندے نا گھر چ ساڈے۔ اللہ کرے گا انشاءاللہ۔ سانوں وی ہوندا سواد۔ نہیں، اوہ نا تسی اوہ لہراں بہراں دی گل نہ کریا کرو۔ ہاں۔ لے ہن کرنی تاں ہے ہی نا۔ ہن ایہہ، ہیں؟ بھاویں مر جاواں سوچدی سوچدی۔ ہاں۔ آپاں نہیں مرن دیندے، ٹینشن نہیں لینی۔ ٹینشن نہیں لینی ایویں دی۔ ایہہ نکل گیا جی کیک۔ اوہ بس۔ ایہہ سی جی، ادھروں کھانا۔ ہیپی برتھ ڈے ماں جی۔ ایتکی میں سوادی جیہا کم لایا سی۔ ایہہ چاکلیٹ والا پھل دینے ماں نوں۔ ایہہ انج کر کے، ایس کر کے۔ ایہہ ایہدے اتے لا کے۔ سر نوں چڑھ گیا ہویا کی سی۔ آہ لو ہاں، ٹرائی کرو۔ میں چمچی دینا تہانوں۔ چھری نال دے دتی آ۔ ایہہ چمچی پھڑو نا، چھری دے وچ رکھی گئی۔ چھری نوں آپاں گڈ دینے ایہدے اتے۔ پھل دواں؟ نہیں بس۔ آہ پھل ٹرائی کرو، تہانوں کریم جیہی بڑی پسند ہے۔ نہیں۔ ایہہ آ جا بئی، آ جا پھل میاں، آہ پھل میاں کرو کڈا سوادی نکلیا۔ نہ کھوا۔ اوہ گلاب دا پھل ہے۔ اسیں تے دیسی بندے آں جی، ایہہ دیکھو۔ ایہہ۔ اورے ہو، تینوں کھواواں۔ اوہ کریم نہیں۔ ایہہ نہیں میں، نہ، نہ، ایہہ نہیں میں کھانی آ۔ ہاں۔ تے مینوں کیوں کھواندے؟ تسی تے کھا لیندے جے کریم جی، میں تے کیک کدی نہ کھاواں کریم نری، تہاڈے لئی کر کے لیاؤنا۔ چل آ لے چوا کے۔ کیک کھوا دیو، ہاں۔ Thank you so much, my love. تہاڈیاں وی لو کون کون ہے؟ آپدی لو نوں مینشن کرو ہاں تھلے۔ یار، تہاڈا لو مینشن کر دیو جی، لو نوں۔ لو نوں ٹیگ کر دیو، لو نوں کمنٹ کر دیو، لو نوں تھلے ٹیگ کر کے مینشن کرو تے لو نوں فارورڈ وی کر دیو۔ لو ماں ہونی چاہیدی اے، سمجھ رہے جے تسی؟ جیہڑے ٹیٹو پارٹیاں لا رہے، جیہڑا تہاڈے دماغ چ چل رہیا نا، مینوں سب پتا ہے، میں سب جاندا ہاں۔ میں وی اوس عمرے لنگھیا۔ ہن اوہ وکھرے حالات نیں کہ اسیں بڈھے ہو گئے، اسیں وی کدے جوانی کٹی اے، ایہہ گلاں نہ بھلو، ہیں۔ ماں نوں سہیلی بناؤ، باپ نوں بیلی بناؤ، اس توں وڈا رشتہ کوئی ہے ہی نہیں۔ تے زندگی دا سواد نہ آ جائے، ہیں بئی۔ ہاں جی۔ جیہڑا دیہاڑی چ پنج واری اوہنوں لو you کہنا، اوہ ماں نوں کہو، ہاں، تہانوں سواد آوے، ٹھیک ہے، اودھروں تے ایویں جھڑکاں پینیاں۔ ماں دیاں دعاواں تسبیح دے منکیاں ورگیاں ہوندیاں۔ جنت دیاں ہواواں، ماں دیاں دعاواں تے جنت دیاں ہواواں۔ کسے دی دعا ایڈی جلدی نہیں لگدی جنی جلدی دعا ماں دی لگدی ہے۔ تے باپ دی شفقت ہووے سر تے، تے فیر تاں کیا بات ہے، کوئی فکر نہیں، پرواہ نہیں، کوئی ٹینشن نہیں رہندی۔ ہن اسیں مس کر رہے آں آپدی وڈی ماں نوں ایتھے، ٹھیک ہے۔ ہن وڈی ماں ہوندی تے چلو اسیں جیہڑا نا فیر تن جنے اکٹھے مناؤندے۔ تے ہن چلو ایس ٹائم اسیں دو جنے سی، چلو دوواں نے منا لئی۔ تے باقی ہن آ جاؤ، کیک کوک کھوائیے تہانوں، ٹھیک ہے۔ ہن میں تے عبداللہ تے فیر وی 1 پاؤنڈ دا لیایا سی، 1 پاؤنڈ دا اسیں کی کرنا، ساڈے تے ایہہ وی اینا نا کھا کے ودھدے، ٹھیک ہے۔ اسیں تے دوائی دے شوقین بندے آں۔ ایہہ کیک کوک سانوں کتھے دیسیاں نوں پسند آؤندے نیں۔ اسیں تے چاہ دے شدائی بندے آں۔ تے آؤ تے تہانوں جیہڑا نا ٹرائی کرے۔ تے ماں جی، تہاڈے لئی گفٹ، ایہہ میری طرفوں تہانوں گفٹ۔ Thank you. ایہہ تحفہ تہاڈے واسطے۔ ماں جی دا تحفہ چیک کرو جیہڑا میں دتا ہے، برتھ ڈے سرپرائز چیک کراؤ۔ نیسلے ایوری کی کرنا میں تحفہ؟ نیسلے ایوری ڈے۔ ماں جی مینوں بڑے دناں دے پچھے لگے سی، نیسلے ایوری ڈے the مینوں اک چھوٹا پیکٹ لیا کے دے، خشک ددھ دا چھوٹا پیکٹ لیا کے دے۔ میں کہیا چلو تہانوں اج تہاڈی برتھ ڈے the surprise ہی دینے آں اسیں، کہ اوہدے چ آپاں نیسلے ایوری ڈے تے پھڑا دینے آں۔ ایہہ کی کرنا کی سی ویسے؟ بڑے دن ہو گئے رولا پایا سی۔ ایہہ پتا کی کرنا، عید آن ڈئی ہے نا، آپاں ہور کچھ تے کردے نہیں، تے منہ ماں صاف کرنا چاہیدا، صاف ستھرے رہنا چاہیدا۔ اچھا، تے منہ تے دودھ لانا؟ ایہہ آلو دا پانی تھوڑا جیہا کڈھاں گے، اوہدے وچ چمچ اک آہ پاواں گے، اوہدی ایلو ویرا دا جیہڑا ہوندا نا جیل، اوہ ادھی کو چمچ پاواں گے، پا کے اوہنوں گھول کے لیٹی جیہی بنا کے اوہدا ماسک بن جائے گا۔ اوہ لا لاں گے مونہہ تے تے ہتھاں تے، تے عین نرم ہو جان گے۔ ایہہ ویکھو، میرا برتھ ڈے the تحفہ دتا ہویا، ٹھیک اے، تے اوہدی کنی بے حرمتی ہو رہی اے۔ ایہہ دکھ میرے توں برداشت نئیں ہویا۔ ایسے خوشی چ میں وی کیک کھاواں گا۔ ہاں، میں تہانوں دسی جا رہیا بس۔ ایہہ ایڈا وڈا ظلم ہو رہیا۔ ایہہ ظلم اے، ایہہ کڑیاں چڑیاں دے کم کرن دے۔ کڑیاں چڑیاں دے، میں تہانوں لیا کے دتا، برتھ ڈے the surprise دتا تہانوں میں، ٹھیک اے، تے تسیں تے جیہڑیاں بیبیاں بھیناں جیہڑیاں اوہ کریماں کروماں تاں آپاں لاندے کوئی نئیں۔ بیبیو بھینو آ جاؤ یار۔ ایہہ فیر استعمال بندہ کر لوے نا۔ آ جاؤ، کسے نے کیک کھانا تے۔ ہفتے چ دو دفعہ لا لینی چاہیدی۔ کریم بڑی اے۔ کریم بہت زیادہ وا۔ تہانوں ای کریم پسند آ، جے نہ لیاؤ کریم والا، فیر تسیں کہندے تھوڑی کریم والا لے لینا۔ تھوڑی کریم والا نئیں، کریم والے تے کریم ای ہوندی اے۔ ہن ایتھے آپاں کردے آں اج دا ولاگ اینڈ۔ اگر تہانوں ساڈی ویڈیو اچھی لگی، ویڈیو لائک، شیئر، کمنٹ کرنا۔ اس توں بعد چینل سبسکرائب نئیں کیتا، چینل سبسکرائب کرنا، باقی دوستاں دے نال شیئر کرنا، ٹھیک اے۔ بیل آئیکن اگر پریس نئیں کیتا، بیل آئیکن پریس کرنا تاکہ ہر آؤن والے ولاگ دی تہانوں نوٹیفکیشن ملدا رہوے۔ اس توں بعد جی محبتاں ونڈ دینیاں نیں، ٹھیک اے، پیار ونڈ دینا۔ باقی جیہڑا نا، بہت بہت شکریہ، تسیں ساڈے نال جڑے جے، ٹھیک اے، ساری ساری منی فیملی۔ ہن تسیں ماں جی نوں برتھ ڈے وش کرنا، میں ویکھاں گا کمنٹ سیکشن دے اندر، ٹھیک اے، کون کون ماں جی نوں برتھ ڈے وش کردا۔ ویسے تسیں سب نے یار پھپھو نوں بہت پیار دتا، ٹھیک اے، لیکن اج ویکھدے آں کہ پھپھو نوں برتھ ڈے کون کون وش کردا، ٹھیک اے، تے پھپھو نوں برتھ ڈے وش کرو۔ ٹائم ہو گیا، روزہ رکھ لو۔ ہاں، روزہ رکھ لو، پھپھو جی کہہ رہی تے پھپھو نوں برتھ ڈے وش کرنی، ٹھیک اے۔ انشاءاللہ ملدے آپاں نیکسٹ ولاگ دے وچ، اودوں تک مینوں دیو اجازت۔ اللہ حافظ، لو you, bye bye. ٹھیک اے نا؟ ٹھیک ہو نا؟ ایہہ وی دسیا جیہدی جیہدی پیدائش اج دے دن ہوئی سی ساری ٹائم۔ لو جی، تسیں آپدی پیدائشاں دس دینیاں نیں، ٹھیک ہو گیا؟ یس کمانڈو، کر دینا کم۔